ناظرین، پاکستان سپر لیگ سیزن 11 دا رنگا رنگ میلہ جاری ہے تے پلے آف مرحلے دا وی آغاز ہو چکیا ہے تے اج پہلے کوالیفائر وچ پشاور زلمی تے اسلام آباد یونائیٹڈ دے درمیان مقابلہ کھیڈیا جائے گا۔ پشاور زلمی دی گل کردے ہاں، اجے تک ناقابل شکست رہے نیں، صرف اک میچ اوہ ہارے نیں تے ٹیم بڑی زبردست فارم وچ ہے۔ خصوصی طور تے اسی گل کریے سٹار بیٹر بابر اعظم دی، کسے تعارف دے محتاج نہیں ہے۔ جدوں دی اوہناں نے سنچری کیتی ہے تے سوشل میڈیا اتے بڑے چرچے ہو رہے نیں کہ جی ایہہ نیشنل T20 side وچ وی اپنا کم بیک کر سکدے نیں۔ تے خصوصی طور تے کشال مینڈس دی گل کردے، لیڈنگ رن سکورر نیں تے کنسسٹنٹلی، یعنی تسلسل دے نال ہاف سنچریاں سکور کر رہے، پھڑے نہیں جا رہے بالکل وی۔ تے نال عبدالصمد دی گل کریے، بڑے ٹیلنٹڈ بیٹر نیں، ہٹر بیٹر جنہوں اسی کہندے ہاں۔ تے خاص طور تے ایہناں دے جیہڑے سپنر نیں، سفیان مقیم، لیڈنگ وکٹ ٹیکر، بڑے زبردست سپنر نیں، لیکن ایہناں نوں ہمیشہ اگنور کیتا گیا۔ T20 world cup وچ وی ایہناں دی کمی سانوں محسوس ہوئی ہے۔ اوہناں دے مقابلے وچ اسلام آباد یونائیٹڈ دا آغاز تے اینا اچھا نہیں ہویا سی، لیکن اوہ بعد چ جیہڑا کم بیک کیتا شاداب خان دی قیادت وچ، اوہناں دی آپ وی پرفارمنس اچھی ہے۔ خاص طور تے نیوزی لینڈ دے جیہڑے دو بہترین بیٹر نیں ایہناں کول، مارک چیپمین دی گل کریے، پچھلے میچ وچ ایہناں نے ملتان سلطان دے خلاف 59 رنز بنائے سی تے بڑے اچھی فارم وچ موجود نیں۔ تے نال ڈیوان کانوے بڑے دبنگ تے جارحانہ مزاج، اچھی ہٹنگ کردے نیں، اپنے زون وچ ہمیشہ شاٹس کھیڈدے نیں تے دوویں ٹیماں اچھیاں نیں۔ ساڈے نال موجود نیں مظاہر اعوان صاحب۔ مظاہر صاحب، ودھ ودھ جی آیاں نوں۔ ایہہ دوویں ٹیماں دا اسی کمپیئر کریے، کیہڑی ٹیم تہانوں زیادہ مضبوط نظر آندی ہے آن دا کارڈز؟ بالکل صحیح تسی فرما رہے ہو۔ جنج PSL دے وچ جنج پشاور زلمی نے پرفارم کیتا ہے تے مینوں تے پشاور زلمی دی ٹیم اج تھوڑی سٹرانگ نظر آ رہی ہے، لیکن جنج تسی ویکھ سکدے ہو اسلام آباد یونائیٹڈ نے وی کم بیک کیتا ہے تے نو ڈاؤٹ کہ تسی اوہنوں انڈر ایسٹیمیٹ نہیں کر سکدے، لیکن میرے خیال نال تے پشاور زلمی بالکل سٹرانگ پوزیشن چ ہیگی ہے، کیونکہ اوہناں دا کانفیڈنس لیول we میرے خیال نال اسلام آباد یونائیٹڈ توں زیادہ ہوئے گا، کیونکہ اپنا صرف اور صرف PSL دے جنے میچاں دے وچ صرف اک میچ ہارنا، تے اوہدے نال جنے وی اوہناں دے پلیئرز نیں سارے کانفیڈنٹ ہون گے۔ تے میرے خیال نال تے اج پشاور زلمی سٹرانگ ہوئے گی۔ تے باقی تسی بہتر جاندے ہو کہ جو اج کانفیڈنٹ ہوئے گا، اوہی اچھا میچ کھیلے گا تے اوہی جت سکدا ہے۔ تے میں تے بالکل تہانوں ایہی کہہ سکنا واں کہ اج جو مینوں لگدا پیا، مینوں لگدا تہاڈی خواہش زیادہ ہے کہ پشاور جتے بابر اعظم دی وجہ توں۔ نہیں، نہیں، بالکل ایسی گل نہیں ہے۔ جو وی ٹیم اچھا پرفارم کرے اوہ جتے، لیکن جو مینوں لگدا پیا ہے، کیونکہ اصل چ تسی ویکھ سکدے ہو کہ اپنے کوئی میچز نہیں ہارے، صرف اک میچ ہارنا۔ اس توں بعد تسی ایہہ دیکھ سکدے ہو جنج اسلام آباد یونائیٹڈ نے اپنے کم بیک کیتا ہے، تے میرے خیال نال تے فیر گل اوہی آ جاندی ہے کہ پشاور زلمی زیادہ سٹرانگ لگ رہی ہے۔ جے اوہناں دی بیٹنگ دی گل کریے اسی مظاہر صاحب، کشال مینڈس بڑے زبردست بیٹر نیں، 2017 دی چیمپئنز ٹرافی توں سری لنکا دے نال نیں تے تسلسل دے نال پرفارم کر رہے نیں، تے خاص طور تے بابر اعظم the form وچ آنا، اوہ کداں تسی ویکھدے پئے ہو، کنا پلس پوائنٹ ایہناں دی بیٹنگ وچ؟ بالکل، بالکل، کیونکہ بابر اعظم تسی ویکھ سکدے ہو کہ جیہڑے ایہہ ٹورنامنٹ ہوئے نیں اوہدے اندر وی بابر اعظم the form نہیں سی لگ رہی۔ تے جنج ہن PSL دے اندر پرفارم کر رہے نیں، تے مینوں تے ایہی لگدا ہے کہ اگر اوہ انٹرنیشنل کرکٹ دے اندر کم بیک کردے نیں، تے ہو سکدا ہے ایہناں the performance, ایہہ کانفیڈنٹ ایہناں اگے کم آئے گا۔ تے میرے خیال نال تے اچھی گل ہیگی ہے جو اوہناں نے پرفارم کیتا PSL دے اندر، کیونکہ اس توں پہلے جیہڑے ورلڈ کپ ہویا، اس توں پہلے وی پاکستان تے بابر اعظم نے کوئی اینا اچھا پرفارم نہیں کیتا، لیکن ہو سکدا ہے کہ بابر اعظم دی ایہہ جیہڑی پریزنٹ پرفارمنس ہیگی ہے، تے میرے خیال نال تے ایہدی وجہ توں اوہناں نوں کانفیڈنس ملے گا، تے ہو سکدا ہے کہ اگر انٹرنیشنل لیول تے آندے نیں تے ایہناں نوں بہت ہیلپ آؤٹ کرے گا۔ اچھا مظاہر صاحب، اسی سپننگ ڈپارٹمنٹ دی گل کریے، سفیان مقیم بڑے بہتر انداز نال باؤلنگ کردے پئے۔ جیویں میں اپنے انٹرو وچ کہیا کہ ایہناں نوں ہمیشہ اگنور کیتا گیا تے اسی اسلام آباد یونائیٹڈ طرفوں ویکھیے تے عماد وسیم پہلا اوور اکثر کردے نیں، اپنے زون دا بڑا خیال رکھدے نیں۔ تہاڈی نظر وچ اس شعبے وچ زیادہ مضبوط کیہڑی ٹیم نظر آندی ہے؟ کیونکہ کراچی دی اسی پچ دی گل کریے، ہمیشہ سلو ہے تے سپنرز نوں زیادہ فائدہ ہویا اتھے۔ بالکل صحیح۔ میں تہانوں پہلے وی کہیا سی کہ کراچی دی تے لاہور دی پچز دا ایہی فرق ہے کہ سپن وکٹ جنی وی ہیگی ہے، کراچی دے اندر اچھا سپن وکٹ ہیگی ہے تے کراچی دے اندر سپنر اچھا پرفارم کردے نیں۔ تے تسی عماد وسیم نوں وی بالکل صحیح کہہ رہے ہو، لیکن عماد وسیم ریٹائرڈ ہو چکے نیں۔ ایکسپیرینس ہے ٹھیک ہے سارا، لیکن سفیان مقیم اک ینگسٹر ہیگے نیں تے مینوں لگدا ہے کہ اج سفیان مقیم بہت اچھا پرفارم کرن گے، جو میرا خیال ہے۔ تے دیکھا جائے تے اسلام آباد دی وی بولنگ لائن اپ جیہڑی سپن ہیگی، اوہ اینے تسی انڈر ایسٹیمیٹ نہیں کر سکدے۔ شاداب ہیگے نیں، عماد وسیم ہیگے نیں، ایہہ دوویں اچھا پرفارم کردے نیں۔ تے دیکھنے آں اج کیسا، اج ویسے کانٹے دار مقابلہ ہوئے گا، مینوں تے ایہی لگدا۔ تے پلے آف تے فائنل سمیت جنے وی شائقین نیں اوہ میچ ویکھ سکدے نیں سٹیڈیم وچ آ کے۔ تسی اس فیصلے نوں کنا خوش آئند سمجھدے ہو، خاص طور تے جنے وی جنرل انکلوژرز نیں کراچی دے، 500 روپے رکھ دتی گئی ہے ٹکٹ دی قیمت؟ ایہہ بہت اچھا ایہناں نے انیشیٹو لتا ہے جے کہ عوام جیہڑی ہیگی ہے، کیونکہ تسی ویکھ سکدے ہو کہ عوام پی ایس ایل دے اندر نا اینا ایکسائٹڈ نہیں سی ہو رہی، اینا ویکھن دا مزہ نہیں سی آ رہیا عوام نوں، اینی جوش و خروش نظر نہیں سی آ رہیا۔ ہن جنج ایہناں نے شائقین کرکٹ نوں سٹیڈیم دے اندر آن دی اجازت دتی ہے تے ہن تسی ویکھنا کہ تہاڈے آٹومیٹکلی کنج ویوز آن گے، ویوز توں بعد لوک مظاہر صاحب، ایہہ فیصلہ پہلے نہیں ہو جانا چاہیدا سیگا تہاڈی نظر وچ؟ کیونکہ انج لگدا پیا کیویں رمضان ٹورنامنٹ چلدا پیا، کوئی اینی گہما گہمی نہیں ہے۔ فیصلہ ہو جانا چاہیدا سی پہلے، کیونکہ عوام، تہانوں پتہ ہیگا کہ اپنی لیگ دا مقصد کی ہیگا کہ اپنی عوام نوں، کی ناں ہے، انجوائے کروانا، اپنی عوام نوں میچز وکھانا، کیونکہ ساڈے ملک دے اندر کرکٹ بہت کم ہو چکی سی، جیہدی وجہ توں ہی اسی پی ایس ایل کیتا سی کہ ساڈی عوام لطف اندوز ہوئے، سارا میچز ویکھن۔ لیکن جنج جنج جو معاملات ہوئے نیں، ایہدے وچ ٹھیک ہے، گورنمنٹ نے اچھا ڈیسیژن وی لتا ہے جو معاملات چلدے پئے سی، لیکن میرے خیال نال ایہہ جیہڑا ہن ایہناں نے کہیا کہ شائقین کرکٹ آن، میچ ویکھن، ایہدے نال تے ویسے ٹیم نوں وی بڑا فائدہ ہوئے گا۔ جیہڑی ٹیم کھیلدی ہوئے گی، اوہناں دے وی سپورٹر آن گے، اوہناں نوں سپورٹ کرن گے تے اس توں علاوہ باقی لوکاں نوں وی مزہ آئے گا میچ ویکھن دا، کیونکہ شائقیناں دے نال ہی تے مزہ آندا ہے کرکٹ ویکھن دا۔ شائقین دے نال انجوائے ہوندا ہے۔ یقینی طور تے جدوں بوسٹ اپ ہوئے گا، ہر کوئی نعرے بازی کرن گے، تالیاں وجن گی، فیر کھلاڑیاں نوں وی اک کانفیڈنس ملے گا۔ تے مظاہر صاحب، ذرا اک گل ہور دسو، سوشل میڈیا اتے طوفان ہے رضوان دی سٹیٹمنٹ اتے۔ اوہناں نے کہیا جی کہ میری نظر وچ حیدرآباد کنگز مین دی ٹیم ڈیزرو نہیں کردی سی اگے جانا، کیونکہ ساڈی ہمدردیاں لاہور قلندرز دے نال سیگیاں۔ ویسے جے رضوان دی اسی آپ پرفارمنس دی گل کریے، تہانوں لگدا سی کہ اوہ اک میچ وی جتنا ڈیزرو کردے سی؟ جس انداز نال کھیڈدے رہے نیں، بالکل فلاپ رہے نیں، نہ نسیم چلیا اوہناں دا، نہ عامر چلیا۔ جی، بالکل، بالکل، رضوان نے جو سٹیٹمنٹ دتی ہے، جو میرا اپنا پوائنٹ آف ویو، بالکل غلط سٹیٹمنٹ ہے۔ تسی کسے وی ٹیم دے بارے چ ایہہ گل نہیں کر سکدے۔ تسی اپنی پرفارمنس دے بارے چ کہہ سکدے ہو کہ اگر جی میں اگر اچھا پرفارم کردا تے میں اگے جاندا، ڈیزرو کرنا۔ پنڈی دی ٹیم کوئی اک میچ نہیں جتی، کوئی اک اوہناں دا پلیئر کوئی ایسا پرفارم نہیں کر سکیا جیہدے حالانکہ ٹیم بڑی تگڑی سی بیٹنگ دے لحاظ نال، اسی ویکھیے، ڈیرل مچل، سیم بلنگز، اتوں رضوان آندے سن، بولنگ وچ وی ایہناں کول عامر سیگا، نسیم سیگا، فیر وی سارے فلاپ رہے نیں۔ اوہی بالکل، اینا اچھا کمبینیشن ہون دے باوجود کوئی اک میچ نہ جتنا تے اتوں تسی حیدرآباد دے اُتے ایہہ سٹیٹمنٹ دے، میرے خیال نال تے رضوان نے بہت بڑی غلطی کیتی ہے۔ تے ایہہ بالکل ایسی سٹیٹمنٹ دینی چاہیدی نہیں سی۔ اگر ٹھیک ہے، تہاڈے نیک خواہشات جیہڑی مرضی ٹیم نال ہون، تسی ایہہ میڈیا تے بہہ کے تسی ٹیم نوں تے انج نہیں کہہ سکدے نا کہ اوہ ڈیزرو ہی نہیں کردے۔ اگر اوہ ڈیزرو نہ کردے ہوندے تے اج پلے آف they وچ کنج کھیل رہے ہوندے؟ اوہناں نے اپنی کرکٹ تاں وکھایا ہے۔ اوہ وی نو ڈاؤٹ کہ سٹارٹنگ دے وچ اوہ وی میچ نہیں سی جت رہے، لیکن اوہناں نے جت کے وکھایا ہے، اوہناں نے پراپر دسیا ہے کہ ٹھیک ہے، ٹیم انج چلدی ہے۔ تے ایہہ میرے خیال نال تاں بالکل غلط سٹیٹمنٹ ہیگی ہے۔ بالکل۔ مظاہر صاحب، کل تہانوں پتہ ہے کہ ایلیمینیٹر کھیڈیا جائے گا قذافی سٹیڈیم وچ تے مقابلہ ہوئے گا ملتان سلطانز تے حیدرآباد کنگز مین۔ جے اسی حیدرآباد دی ٹیم دی گل کریے، مسلسل چار شکستاں توں بعد اوہناں نے جس انداز نال کم بیک کیتا ہے، لبوشین the performance we ساڈے سامنے، اوہناں اُتے تنقید ہوندی سن کہ جی ایہہ ٹیسٹ انٹینٹ نال کھیڈدے نیں، لیکن اوہناں نے وی شاندار پرفارمنس دتی ہے تے باقی اوہناں دے کھلاڑی وی فارم وچ ہن، خاص طور تے میکسویل دا آنا۔ کیہڑی ٹیم نوں زیادہ مضبوط سمجھدے تسی؟ میرے خیال نال کیونکہ ملتان سلطانز کول وی سٹیون سمتھ ہے۔ بالکل ایسی گل ہی ہے، لیکن تسی حیدرآباد وی جنج کم بیک کر کے آئی ہے تے تسی ایہہ نہیں کہہ سکدے حیدرآباد نوں وی، مطلب تسی ہلکی ٹیم نہیں لے سکدے، لیکن میرے خیال نال ملتان سلطان زیادہ سٹرانگ نظر آ رہی ہے مینوں۔ نہیں، ملتان سلطان دی اسی گل کریے، خاص طور تے صاحبزادہ فرحان جس انداز نال پرفارم کردے پئے نیں تے اوہناں دا جیہڑے آل راؤنڈر نیں عرفات منہاس، تے تہانوں لگدا ہے کہ مڈل آرڈر زیادہ مضبوط ہے اوہناں دے مقابلے؟ بالکل ایسے ہی ہے۔ تسی دیکھ سکدے ہو کہ صاحبزادہ فرحان وی اپنی فارم دے وچ چلدے پئے نیں۔ اس توں بعد تسی ملتان دی ٹیم میرے خیال نال حیدرآباد دی ٹیم توں سٹرانگ ہے، کیونکہ سمتھ وی آ کے پرفارم کر کے گئے نیں لاسٹ ٹائم we تے لاسٹ میچ دے وچ وی۔ تے مینوں ایہہ لگدا پیا کہ ملتان دی ٹیم زیادہ سٹرانگ ہے حیدرآباد۔ اچھا مظاہر صاحب، تسی وی لاہور توں تعلق ہے تہاڈا، تسی وی یقینی طور تے رنجیدہ ہووو گے جس انداز نال لاہور دی ٹیم کھیڈی ہے۔ ایہناں دے اسی سکواڈ ول ویکھیے تے دو ہی بولر سانوں نظر آندے نیں، اک حارث رؤف تے اک شاہین شاہ آفریدی۔ کوئی وڈا ایہناں کول سٹار وی نہیں ہیگا، کئی سالاں توں ایہہ کھیڈدے پئے نیں۔ ایہی غلطی ہے کہ ایہناں کول کوئی بولر نہیں ہے یا بیٹنگ وچ وی اس طرح پرفارم نہیں کر سکے، نہ نعیم دا بلہ چلیا، نہ سکندر رضا دا؟ بالکل، لاسٹ تن جیہڑے، مطلب کہ کپ، پی ایس ایل دے جیہڑے ٹورنامنٹ جتن توں بعد لاہور قلندر میرے خیال نال نا زیادہ کچھ اوور کانفیڈنٹ ہو گئی سی کہ ایہناں نے نہ کوئی اس طرح دا کمبینیشن بنایا بولنگ دے وچ۔ تسی سپنر اک لے کے جا رہے ہو، مطلب اسامہ میر پراپر سپنر صرف تہاڈے کول اک اسامہ میر سی۔ اس توں علاوہ تسیں بولنگ دے وچ وی ویکھ سکدے او، صرف حارث اور شاہین ہیگے سی۔ اس توں علاوہ سلمان مرزا نوں وی پراپر چانس نہیں دتا جا رہیا۔ جو وی میرے خیال نال تے لاہور دی ٹیم ایس سیزن دے وچ اینی سٹرانگ ٹیم نہیں سی ہیگی، جیہدی وجہ توں اوہ پلے آف دے اندر کوالیفائی نہیں کر سکے۔